الحمد لله رب العالمين. الحمد لله الواحد الأحد الفرد الصمد الذي لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. اللهم صل على محمد وعلى آل محمد كما تحب وترضى. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. ایمان ودانے لئی میں ایک نعت سنا دیواں. ایمان ودانے لئی میں ایک نعت سنا دیواں. ساڈا پیر محمد ہے میں گل مکدی مکا دیواں. ایمان ودانے لئی عرشاں تو مولا نے عرشاں تو مولا نے اے دتیاں آوازاں نے. میرے سونے دی گل من لو میں تہاڈی بگڑی بنا دیواں. ایمان ودانے لئی میں ایک نعت سنا دیواں. ایمان ودانے لئی اور رسماں پچھ نہ جاویں. میرے پیر درا چھڑ کے رسماں پچھ نہ جاویں. میرے پیر دا راہ چھڑ کے ایویں رلدا رل ویسے میں تینوں نیک صلاح دیواں. میرا پیر محمد ہے میں گل مکدی مکا دیواں. ساڈا پیر محمد. مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد
میرے محترم بھائیوں، دوستوں، بزرگوں، اللہ تعالیٰ دا احسان عظیم ہے جس رب العالمین نے سانو انسان بنایا اور مسلمان بنایا۔ سب تو پہلے میں اپنے مالک و خالق اللہ رب العالمین دا انتہائی زیادہ شکر گزار ہوں کہ جس رب العالمین نے میں ناچیز انسان نو وعدہ وفا کرن دی توفیق عطا فرمائی۔ اپنے ان احباب دا بھی شکر گزار ہاں جنہاں نے قرآن و سنت دیاں باتاں سنن سنان واسطے حاضری دا موقع دیتا۔ میری مراد اس مسجد دی انتظامیہ، معاونین، منتظمین، بالخصوص محترم بھائی اکبر صاحب جنہاں دی بیٹی دے نکاح دے موقع تے آج دے پروگرام انعقاد پذیر ہے، اور محترم بھائی حافظ ثناء اللہ صاحب، قائد یوتھ فورس محترم بھائی رانا راشد حسان صاحب حفظہ اللہ، تسی جتنے احباب تشریف لے آئے ہو، اللہ تعالیٰ سارے اندہ آنا مل بیٹھنا اپنی بارگاہ عالی اج قبول فرمائے۔ حضرات محترم، اللہ تعالیٰ نے جتنیاں اپنیاں مخلوقاں پیدا کیتیاں نے ہر مخلوق دا جوڑا جوڑا بنایا، ہر مخلوق دا جوڑا جوڑا، او جانور ہون، او پرندے ہون، او درندے ہون، او جن ہون یا انسان ہون، اللہ تعالیٰ نے جوڑا جوڑا بنایا۔ دنیا سے جنیاں مخلوقاں نے انہاں دا جوڑا جوڑا سوائے فرشتے ہیں۔ ہر مخلوق دے اندر اس جوڑے نو نر اور مادہ بولیا جاندے، مگر انسانہ چاہ کے انہوں عورت اور مرد بولیا جاندے۔ جوڑا جوڑا بنان دیاں دو بڑیاں حکمتاں نے۔ پہلی حکمت وے کہ ایک دوسرے دا احساس، ایک دوسرے دے معاملے دل اندر محبت پیدا کرنا، اخوت، ایک دوسرے دا احساس پیدا ہو جانا۔ جوڑا بنا کے انسان و اللہ تعالیٰ نے ایک دوسرے دی ضرورت بناتا، جنہوں ایک دوسرے دی بندہ ضرورت ہوئے گا تو پھر ایک دوسرے دی محبت اور احساس بھی دل چھوڑے۔ دوسری یہ دی بڑی حکمت ہے کہ نسل نو بدھان واسطے اللہ تعالیٰ نے جوڑا جوڑا بنایا۔ اللہ تعالیٰ نے سب تو پہلے حضرت بابا جی آدم علیہ السلام نو، پھر اونا دیاں پسلیاں دے وچوں اللہ تعالیٰ نے سیدہ اما حوا علیہ الرحمن پیدا فرمایا۔ اللہ تعالیٰ دنیا دے اس معاملے میں اس نسل نو چلان واسطے جوڑا جوڑا بنا۔ اللہ تعالیٰ اس چیز دا محتاج نہیں ہے کہ عورت نہیں ہوئے گی تے نسل نہیں بد سکے گی، مرد نہیں ہوئے گا تے بچہ نہیں ہو سکے گا۔ اگر اللہ تعالیٰ محتاج ہوندے تے بابا جی آدم علیہ السلام نو بغیر ماپیاں دی اللہ پیدا کر لیا۔ اللہ رب العالمین عورت دے محتاج نہیں نے، اگر عورت دے محتاج ہوندے تے سیدہ اما حوا نو تے بابا جی آدم علیہ السلام دیاں پسلیاں وچوں اللہ نے نکال۔ اللہ مرد دے بھی محتاج نہیں، مرد دے محتاج ہوندے تے سیدنا حضرت عیسیٰ علیہ السلام نو اللہ تعالیٰ نے بغیر باپ دے پیدا کیا۔ بس اللہ تعالیٰ دے ہر معاملے چھ حکمتاں چھپی ہوئی۔ اللہ نے جوڑا جوڑا بنا کے ایک نسب نامہ بناتا ہے، ایک نسب نال ترتیب دے نال نسلہ چلن، بندے نو پتا ہوئے میرا باپ فلائیں، میرے باپ دا باپ فلائیں، میں ایدی اولاد تے میرے والدین فلاں دی اولاد۔ پھر اللہ فرما دے نے اسی آدم نو پیدا کر کے تو انہاں دیاں پسلیاں وچوں انہاں دی اہلیہ نو پیدا کیتا۔ ایتھے ایک اور نقطے دی گل ذہن وچ، عورت اور مرد انہاں دا ایک دوسرے دے بغیر گزارا ہی نہیں۔
او دی وجہ یہ ہے کہ عورت دی اصل مرد ہے. اللہ نے عورت نو مرد دے جسم دے ٹکڑے چو الگ کیتا ہے. عورت مرد دے وجود دا حصہ ہے. تدہی تے قرآن پاک کے اللہ تعالیٰ نے فرمانا ہننا لباس اللہ کم وانتم لباس اللہ. میاں بیوی نو اللہ تعالیٰ نے ایک دوسرے دا لباس بنایا. جس طرح لباس دے بغیر انسان دا گزارا نہیں، اسی طرح بیوی دے بغیر انسان دا گزارا نہیں، اسی طرح عورت دا اپنے شوہر دے بغیر گزارا. اس سلسلہ ہے اللہ تعالیٰ دا رحمت والا سلسلہ ہے، برکت والا سلسلہ ہے. اس واسطے شریعت سانو اس بات دا حکم دے دیئے کہ جدوں اولاد جوان ہو جائے پھر انہاں دا وقت دے نکاح کر دیتا جائے. ایک اچھا اور پاکیزہ رشتہ قائم کیتا جائے تاکہ وہ لوگ گناہ تو بھی بچ سکن اور اللہ تعالیٰ دی عبادت کر سکن، اپنی زندگی نو خوبصورت بنا سکن اور بہترین ایک نسل دی بنیاد رکھی جائے. اللہ تعالیٰ نے نکاح نو اس واسطے ساڑھے ساریاں واسطے ضروری قرار دیتا ہے. قرآن پاک اندر ہے اللہ تعالیٰ فرماندے نے فَانْكِحُوا مَا طَابَ لَكُم مِنَ النِّسَاءِ، جو عورتاں کو پسند نے انہوں نے نکاح کرو. ساڑھے معاشرے اندر اسی نکاح والے معاملے تے کوئی زور نہیں دے رہے، تخیر کری جا رہے ہیں نکاح دے اندر. کئی اور لیبرل ماحول آ گیا ہے، جناب مغربی تہذیب والے جڑے نے زور پکڑ رہے ہیں لو جی نکاح دی ضرورت ہی نہیں. اے جڑے 8 مارچ نو جڑا خواتین دا مارچ تسی دیکھے ہیں جڑا پروپوگنڈا سال بعد ہوتا ہے کراچی دے اندر. پچھلے سال جدوں اے پروگرام انہاں دا بنیا خواتین بازاراں وچ نکلیاں بھی جڑا نعرہ ماردیاں نے ساڈا جسم ساڈی مرضی. اوتھے ایک بزرگ بندہ سی ایڈا کوئی لامتی خبیث بندہ، اونے مطالبہ کیتا سی کہ ساڈا اصل مطالبہ ہے کہ نکاح نو ختم کیتا جائے. نکاح کر کے عورت کی پابند ہو جاندی. حالانکہ ایسا ہے مشرکین مکہ جڑے سن نا انہاں وچ نکاح دیاں بڑیاں عجیب قسمت. ماں جی امی عائشہ رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے مشرکین مکہ نکاح انج کریا کردے سن. جہالت سی انہاں دے اندر. جدوں کسے دی بیٹی جوان ہو جاندی سی نا، کسے دی بیٹی منادی کر دیتی جاندی سی فلاں بندے دی بیٹی جوان ہے تے غنڈے بدماش آ کے ان دی عزت نو تار کر دے، وہ دی عزت نو برباد کیتا جاندہ. جنہوں عورت حاملہ ہو جاندی تے پھر وہ عورت کئی قسمہ سنے میں سے نکاح دیا. پھر وہ عورت انہاں نوجوانوں بلا کے دس دی کہ میں فلاں بندے دا حمل میرے پیٹ اندر ہے. تے پھر انہوں اپنے نال انہوں رکھنا پہندا. یا پھر جو بچہ پیدا ہو جاندہ ہے قیافہ شناس بلایا جاندہ، وہ بچے دے نقش و نگار ویکھ کے فیصلہ کردہ بھی اے اس نوجوان دا بیٹا ہے. اتنی جہالت تے مبنی رسومات اور حالات سن مشرکین مکہ دے. میرے نبی نے آ کے عورت نو عزت علی چادر پہنائی. مشرکین مکہ دے عورت نو پیر دی جتی سمجھا کر دے سن. عورت دے متعلق انہاں دے بڑے برے تاثرات سن. منحوس جان دے سن. بیٹیاں نو زندہ دفن کر دیا کردے سن مٹی دے اندر. بیٹی جی دے کارج پیدا ہو جاندی بیٹیاں نو لال رنگ دیاں پوشاکاں پوا کے جنگلاں چھڈ آندے. جنگلی درندے کھا جاندے انہاں بچیاں. پانی والے گڑھیاں سٹ دیا کردے اپنیاں بیٹیاں نو. بیٹی جی دے گھر جمدی انہوں لوگ منحوس جان دے، انہوں بے غیرت جان دے. نبی پاک علیہ السلام نے آکے دسیا لوگوں بیٹیاں بریاں چیزاں نہیں ہے تے اللہ دی رحمت نے. جدوں بیٹی کسے گھر چاہ جاندی ہے اپنے باپ دے گھر دی رونق بن جاندی ہے. جدوں جوان ہوندی ہے اپنے بھائیاں دی غیرت بن جاندی ہے. جدوں نکاح کر کے کسے دے گھر چاہ جاندی ہے اس نوجوان دے گھر دے واسطے سنگار بن جاندی ہے. جدوں عورت ماں بن جاندی ہے اللہ پھر اس عورت اتنے مہربان ہوندے نے او دے پیران دے تھلے ہوندی اولاد واسطے جنت رکھ دے. اے برا تصور دے رہے نے لو جی اسلام معاذ اللہ استغفر اللہ عورتان دا دے حقوق دی پاسداری نہیں کردا یا اسلام اندر عورتان دے حق مارے جاندے نے. اللہ دی قسم ہے اگر اسلام نے عورت نے حق نہیں دیتا تو پھر کسی نے دیتا ہی نہیں. اسلام نے تے عورت کو اصل مقام دیتا ہے.
جاؤ مغرب والے کو پوچھ کے ویکھو اولاد نو پتہ ہی نہیں کہ ساڈا باپ ہے کون ہے. اپنا نظام درم برم کر بیٹھے ہو لوگ، انہاں دی نسلیں تباہ و برباد ہو گیاں، خاندانی سلسلے ہی ختم ہو گئے. تدئی تے جدوں بزرگ ہو جاندیاں نے عورتاں، جدوں بزرگ ہو جاندے نے بندے تو پھر اولڈ ہاؤس دے وچ ہوندے، کیونکہ اولاد نو پتہ ہی نہیں ساڈے ماپے کون نے. انہاں دے دل وچ ماں باپ دی عزت تے قدر بٹھائی نہیں گئی. اس واسطے میرے بھائیو انہاں لوگاں دا ایجنڈا ہے کہ نکاح نو ختم کرو کسی طرح مسلماناں اندر، تے اسی انشاءاللہ اس پاکیزہ رشتے نو ختم نہیں ہونا. اور میری ماما بہناں بھی میری گل توجہ نال سن لو. دنیا اندر جڑیاں کہندیاں نا عورتاں لو جی میں نکاح نہیں کرنا، میرا جسم میری مرضی. دنیا چ جڑی پہلی عورت آئی ہے او ماں دی حیثیت نال نہیں آئی. پہلی عورت بیٹی دی حیثیت نال بھی نہیں آئی، بہن دی حیثیت نال بھی نہیں آئی. پہلی عورت دنیا دے اندر بیوی دی حیثیت نال آئی. بیوی دا بڑا مقام ہے اسلام اندر، بیوی دا بڑا مرتبہ ہے اسلام اندر، بیوی دے حقوق نے اسلام اندر. پہلی عورت بیوی بن کے آئی ہے. اور مت سوچیا جائے اللہ تعالیٰ نے مرد نو آلہ بنایا تے عورت دی حیثیت کوئی نہیں، اوقات کوئی نہیں. نہیں، اسلام دے اندر عورت اور مرد اجر اور ثواب دے لحاظ نال اور سزا اور جزا دے لحاظ نال دونوں برابر. نماز عورت پڑھے انہوں بھی اتنا اجر ہے، مرد پڑھے انہوں بھی اتنا. گناہ مرد کرے یا عورت کرے دونوں دا برابر ہی گناہ، برابر سزا دونوں. اسلام نے وقار دیتا ہے عورتوں کو، اسلام نے عزت دیتی ہے. آؤ ذرا توجہ فرماؤ، غور کرو. اسلام اللہ دا قرآن سانو درس دیندا ہے کہ اس انہاں رشتیاں نو مضبوط کرو. اللہ رب العالمین نے اعلان فرمایا، خالق کائنات دا قرآن اس بات دا اعلان کردا ہے. اللہ رب العالمین فرماندے نے یا ایھا الناس، یا ایھا الناس اتقوا ربکم الذی خلقکم من نفس واحدہ وخلق منها زوجہا وبث منہما رجالا کثیرا ونساء واتقوا اللہ الذی تساءلون بہ والارحام ان اللہ کان علیکم رقیبا. مولا کریم نے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک دے قرآن نازل فرمایا. اللہ رب العالمین فرماتے نے دنیا کائنات دے لوگو، فرمایا او لوگو عبادت میں اللہ دی کریا کرو، عبادت اللہ دی بارک اللہ دی کرنی ہے، اللہ تو ڈر کے ریا کرو. یا ایھا الناس اتقوا ربکم الذی خلقکم، فرمایا دنیا والے ہو اللہ دی ذات تو ڈر جاؤ، خوف خدا پیدا کر لو دلاں دے اندر، کیونکہ اللہ نے تانوں پیدا کیتا ہے کہ اللہ تعالیٰ نے تانوں ایک جام تو پیدا کیتا ہے. اللہ اکبر، ایک جام تو پیدا کیتا ہے، من نفس واحدہ، ایک جام تو پیدا کیتا ہے. اللہ تعالیٰ نے حضرت بابا جی آدم علیہ السلام نو بڑھایا، پھر انہاں دیاں پسلیاں دے وچوں سیدہ اماں حوا نو پیدا کیتا. اللہ فرماندے نے من نفس واحدہ وخلق منها زوجہا وبث منہما رجالا کثیرا ونساء. فرمایا دنیا کائنات دے لوگو اساں آدم نو بنا کے انہاں دیاں پسلیاں وچوں انہاں دی بیوی نو پیدا کیتا، پھر انہاں دونوں دے تعلق دے نال اللہ اکبر اسی کئی مرداں نو کئی عورتاں نو دنیا دے اندر بڑھا دیتا. قبیلے دا آغاز ہویا، نسل دا آغاز ہویا، نسل انسانی نو بڑھایا. اللہ اکبر ایک جوڑا ہے نکاح دے ذریعے. اللہ اکبر انسانیت نو اللہ تعالی نے بڑھایا نکاح دے ذریعے، عورتاں نو اللہ نے بڑھایا نکاح دے ذریعے، اللہ نے مرداں نو بڑھایا اس نکاح دی برکت دے نال. اللہ اکبر حضرات محترم نبی بھی کئیاں دی اولاد بڑے اس نکاح دی برکت دے نال. اللہ اکبر کئی ماپیاں دی گود اندر اللہ دے ولیاں نے جنم دے آئے. اس واسطے میرے مسلمان بھائیو نکاح نو عام کرنا ہے، نکاح دے خلاف جڑیاں طریقہ چلائیاں جا رہی نے انہاں دا ڈٹ کے مقابلہ کرنا ہے. جدوں اولاد جوان ہو جائے، بیٹا جوان ہو جائے، بیٹی جوان ہو جائے،
پھر اچھا رشتہ تلاش کر کے کوئی اچھے اخلاق والا نوجوان کوئی دیندار نوجوان تلاش کر کے اپنی بیٹی دوں دل نکاح کر دینا ہے اللہ اکبر بیٹا جوان ہو جائے اچھا رشتہ تلاش کر کے اچھی عورت اچھے خاندان میں لے کے اپنے بیٹے دا وقت نال نکاح کر دینا ہے اللہ دا قرآن میں یہی درس دیندا ہے اور میرے پیغمبر دا فرمان میں یہ درس دیندا ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام ایک دن حضرت عبداللہ بن مسعود رضی اللہ عنہ فرماندے نے میرے پیغمبر مدینے دے بازار اندر ویکھیا تے نوجواناں دی کثرت ویکھی نوجوان چلدے آ رہے ہیں تے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے نوجواناں دی جماعت اے میری ملت دے جوانو جنوں اللہ تعالی نے تواڈے وچوں استطاعت عطا کیتی ہے جانی اور مالی طور تے استطاعت اس بندے نوں چاہیے اللہ اکبر نکاح کر لوے او نکاح اندر تخیر نہ کرے نوجواناں دی جماعت اگر اللہ نے تانوں استطاعت دتی ہے تے تسی نکاح کر لو کیونکہ نکاح دا فائدہ ہی ہوئے گا نکاح دی وجہ کر کے اللہ رب العالمین تواڈیاں نظراں دے اندر حیا پیدا کر دین گے اور تسی گناہ تو بچ جاؤ گے تواڈیاں شرمگاہاں دی حفاظت ہو جائے گی اللہ اکبر حضرات محترم نکاح دے مقاصد نے نکاح جدو بندے دا ہو جاتا ہے نا تے بندے دی نظراں چ اللہ تعالی حیا پیدا کر دیندے نے پھر بندہ کسی دی بہو بیٹی نوں ویکھن لگیا دل اندر حیا کردا ہے ہن میرا نکاح ہو گیا میرے گھر دے اندر بھی میری عزت ہے ہن میرا نکاح ہو گیا اللہ مینوں بھی بیٹیاں عطا کرے گا اللہ اکبر حضرات محترم بندے دی اکھ اندر حیا پیدا ہوندا ہے نکاح دی وجہ کر کے اور نکاح دی وجہ کر کے بندہ گناہاں تو بچ جاندا ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا نکاح نفس الایمان ہے جدوں بندے دا نکاح ہو جاندا ہے بندے دا ایمان مکمل ہو جاندا ہے اللہ اکبر کیونکہ نکاح کرن دے نال ادھا ایمان تکمیل نوں پہنچدا ہے تے آقا فرماندے نے باقی ادھے ایمان واسطے تانوں اللہ تو ڈر کے رہنا چاہیدا ہے یعنی نکاح کرن تو بعد بھی اگر تسی گناہاں تے بدیاں تو بعد نہ آو پھر تانوں اللہ تو ڈر جانا چاہیدا ہے کہ اللہ تعالی نے تواڈے واسطے تسکین دا باعث بنان واسطے کہ ایڈا پاکیزہ رشتہ بنایا نکاح والا اللہ اکبر میرے پیغمبر فرماندے نے نکاح کرو نوجوانو نکاح عام کرو اللہ اکبر تے جڑے بندے کول استطاعت کوئی نہیں اس نوجوان نوں چاہیدا جنی دیر استطاعت نہیں اونی دیر روزہ رکھیا کرے کہ روزہ انسان دی خواہشات نوں اللہ اکبر کنٹرول کر دیندا ہے بندہ گناہ تو بچ کے رہندا ہے جدوں نوجوان ہو جاؤ نا تے پھر نکاح کرنا ہے فوراً نکاح کرنا ہے بیٹی جوان ہوئے بیٹا جوان ہوئے نکاح نوں عام کر چھڈو اللہ اکبر اور جڑے لوگ نکاح دا انکار کردے نے جڑے لوگ آندے اسی نکاح کرنا نہیں او کوئی بھاویں عورت ہوے تے بھاواں کوئی مرد ہوے او دے بارے بھی گل سن لو حدیث پاک اندر آندا ہے نبی پاک صلی اللہ علیہ والہ وسلم دے کول میرے پیغمبر دے گھر تین نوجوان آئے میرے نبی دے گھر دے اندر اللہ اکبر نکاح کرنا اللہ تعالی دا حضرات محترم اللہ رب العالمین نے مینوں تینوں واضح طور تے آکھیا ہے فانکحوا ما طاب لکم من النساء فرمایا لوگو جڑیاں عورتاں تانوں پسند نے انہاں نکاح کریا کرو نکاح نوں عام کرو اللہ دا قرآن کہہ رہا ہے اور نکاح کرنا میرے نبی دی محبوب سنت ہے میرے نبی نو عمل بڑا پسند ہے میرے پیغمبر فرمایا کر دے اللہ تعالی نے دو چیزاں دی محبت میرے دل وچ پیدا کیتی ہے ایک تے خوشبو دا پیار خوشبو مینوں بڑی پسند ہے تے دوسرا اللہ نے میریاں بیویاں دی محبت میرے دل وچ پیدا کیتی ہے مینوں اپنیاں بیویاں بڑیاں محبوب نے اپنیاں بیویاں بڑیاں پیاریاں نے ایک جوان نے میرے پیغمبر نو سوال کیتا سونیا محبوبہ دنیا دے رشتیاں دے وچوں سب نالوں پیارا رشتہ سب نالوں پیاری ہستی تانوں کون ہے تے میرے پیغمبر نے فرمایا جوان مینوں دنیا دے رشتیاں دے وچوں سب نالوں زیادہ تیری ماں عائشہ صدیقہ نال پیار ہے سیدہ امی عائشہ رضی اللہ تعالی عنہا محبت ہے بیویاں دے محبت کرنا بیویاں دا اس نال اس نے سلوک کرنا اے میرے نبی دی سنت ہے نکاح نوں عام کرنا اے میرے پیغمبر دی سنت ہے توجہ کریا جے غور کر دے جائے جے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا میرے نبی دے گھر دے اندر تین نوجوان آئے دروازہ کھٹکھٹایا
ان دی آواز تھوڑا کھولو، زور لے رہا تھوڑی اللہ اکبر۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے گھر دے اندر تین نوجوان آئے، صحیح بخاری اندر روایت ہے، جدوں انہوں نے آ کے دروازہ کھٹکھٹایا تے ماں جی کول ماں جی نے پوچھیا کون ہے تے کہن لگے جی اسی نبی پاک دے صحابی ہاں، دسو تے صحیح اللہ دے نبی اللہ تعالی دی عبادت کس قدر کردے نے؟ اللہ دے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ تعالی دی عبادت کتنے کے وقت گزار دینے؟ تے ماں جی امی عائشہ رضی اللہ تعالی عنہ فرما دیا نے فرمایا اللہ دیو بندیو اللہ دے نبی تے ادھی رات اللہ دی بارگاہ قیام کردے رہندے نے، ادھی رات ایڈا لمبا قیام کردے نے کہ آپ دے پیراں چ ورم پہ جاندے نے، آپ دیاں پیراں دیاں تلیاں سج جایا کردیاں نے، اتنا قیام اللہ دی بارگاہ اندر، اینیاں عبادتاں اللہ تعالی دی بارگاہ دے اندر۔ ساڈا عجیب ماحول ہے، اسی تے عبادت اسی تے 5 وقت دی نماز پڑھن واسطے تیار نہیں، لو جی بیوی بچے نے، کاروبار دے معاملات نے، فلاں مسئلہ ہے، میرے کول ٹائم نہیں ہوندا۔ میرے نبی دیاں 9 بیویاں بیک وقت میرے نبی دے نکاح دے اندر رہیاں، 9 بیک وقت بیویاں میرے پیغمبر دے جناب نکاح دے اندر حضور دے کول رہیاں۔ اللہ اکبر، معاملات اور بھی بڑے سن، پر میرے نبی ادھی رات قیام کریا کر دے، اللہ دی بندگی کریا کر دے، اللہ دی بارگاہ دے اندر لمبے قیام اللہ اکبر ذات محترم میرے نبی کریا کر دے، اینی عبادت کر دے، پیراں دیاں تلیاں سج جایا کر دیاں۔ اللہ فرما دے یا ایھا المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا۔ میرے سونیا محبوبہ ایڈے لمبے قیام کرنا ہے، آرام نویں دتا کر ٹائم، اللہ اکبر سونیا آرام بھی کریا کر، اپنی صحت دا خیال بھی کریا کر، نبی پاک علیہ الصلوۃ والسلام سے اتنا لمبا قیام کریا کر دے۔ ماں جی فرما دیا نے آن والے نوجوانوں اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم اللہ دے اتنے برگزیدہ اور اللہ تعالیٰ دے اتنے عبادت گزار انسان نے، تے جنہوں انہاں نوجواناں نے گل سنی نا تے کہن لگے یار اسی تے گناہگار ہی بڑے ہاں، اسی خطا کار ہی بڑے ہاں، تے اللہ دے نبی تے معصوم عن الخطا نے، اللہ دے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دیاں تے غلطیاں ہی کوئی نہیں، آپ پھر بھی اللہ دی اتنی عبادت کر دے نے، پھر ایدہ مطلب ہے اسی تے عبادت کر دے ہی کوئی نہیں، اسی تے حق ادا کر دے ہی کوئی نہیں۔ اللہ اکبر، نبی پاک علیہ السلام سے صحابی تینے تے کڑے ہو کے کہنے لگے کہنا میں ساری زندگی نمازیں ہی پڑھی جانیاں نے، دوجا کہنا میں ساری زندگی روزے ہی رکھی جانے نے، تیجا کہنا میں شادی نہیں کرانگا، میں نکاح ہی نہیں کرانگا، آج تو بعد میں فیصلہ کر لیا میں نکاح کرنا ہی نہیں، نکاح ہو گیا بیوی آ جائے گی بچے آ جان گے انہاں دے معاملات سنبھالاں گا یا اللہ دی عبادت کرانگا۔ نیت بڑی چنگی ہے، دل اندر تقوی اور پرہیزگاری ہے، اے گلاں کیتیاں تے چلے گئے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نو ماں جی نے دسیا سونیا کڑے فلاں صحابی آئے، اے گلاں کر کے چلے گئے تے میرے نبی نے بلا لیا، تیناں نوجواناں نو بلا لیا میرے پیغمبر نے اپنے کول، اور آقا علیہ السلام فرماندے نے نوجوانوں تسی اے گلاں کیتیاں نے؟ کہن لگے جی اللہ دے نبی ضرور کیتیاں نے، کیوں کیتیاں نے؟ محبوب سونیا تسی اللہ تعالی دے برگزیدہ پیغمبر ہو تے تسی اتنی اللہ دی عبادت کر دے جے تے اسی تے پھر کچھ بھی نہیں کر دے، سانو ڈر لگن لگ پیا کہ سانو عبادت زیادہ کرنی چاہیے تے میرے پیغمبر فرماندے نے گل سنو نوجوانوں تہاڈی نسبت میں زیادہ اس بات دا حق رکھنا وا کہ اللہ تعالیٰ دیاں زیادہ عبادتاں کرا، اللہ تعالیٰ دی زیادہ بندگی کرا۔ اللہ اکبر، میرے جتنے پرہیزگار تسی ہو ہی نہیں سکتے، میرے جتنے تقوی والے تے اللہ دی عبادت کرنے والے تسی ہو ہی نہیں سکتے، میرے نبی تے اتنے عبادت گزار سن۔ کرن دشمن میں تعریفاں لیاقت اے ہو جائیو وے، کرن دشمن میں تعریفاں لیاقت اے ہو جائیو وے، پیغمبر مقتدی ہوئے، پیغمبر مقتدی ہوئے، امامت اے ہو جائیو وے، کرن دشمن میں تعریفاں لیاقت اے ہو جائیو وے، اشارے نال چن لاوے
بجن طائف دے وچ پتھر اشارے نال چن لاوے بجن طائف دے وچ پتھر نہ کسے لئیو بد دعا کر دے اے رحمت اے ہو جئیو وے کرن دشمن وی تعریفاں لیاقت اے ہو جئیو وے لیاقت اے ہو جئیو وے کٹن راتا مسلے تے کھلوتے پیر سج جاویں کٹن راتا مسلے تے کھلوتے پیر سج جاویں خدایا کے نہ جاگتنا عبادت اے ہو جئیو وے خدایا کے نہ جاگتنا عبادت اے ہو جئیو وے نبی پاک علیہ السلام نے فرمایا اس موقع تے میرے پیغمبر نے صحابہ نو بڑی سختی نال گل کہی فرمایا میرے صحابہ میں اللہ دا رسول اللہ دا نبی اللہ دی عبادت بھی کرنا میں روزے رکھنا بھی ہاں تے چھڑنا بھی سوموار جمعرات دا رکھنا نفلی روزہ باقی دنوں دے نہیں رکھدا میں نماز پڑھنا میں آرام بھی کرنا اپنے آرام دا بھی خیال کرنا اور میں شادیاں بھی کیتیاں میرے بچے بھی موجود نے میں انہوں نے بھی وقت دینا میں کلا عبادت ہی نہیں کردا بس مسلح تے کھڑا ہو کے اللہ دی بارگاہ دے اندر لمبے لمبے قیام ہی نہیں کردا میریاں بیویاں بھی نے میرے بچے بھی نے میں انہوں نے بھی وقت دینا اور میرے نبی نے فرمایا جیڑے بندے نے نکاح میری سنت ہے جن نے ایدہ انکار کیتا ایدی مخالفت کیتی وہ ساڑھے بچوں ہی نہیں نکاح نبی پاک دی سنت ہے ان نکاح سنتی فمن رغب عن سنتی فلیس منی پر میں نکاح میری سنت ہے جڑا میری سنت تو منہ موڑے گا وہ ساڑھے بچوں ہی نہیں ہوئے اتنا بڑا عمل نکاح نبی پاک علیہ السلام نے فرمایا نکاح نو فروغ دیو اور اللہ دی قسم اے بڑا پیارا عمل جے حضور فرماندے نے دنیا ایک متاع ہے متاع اور دنیا دا بہترین متاع انسان دی نیک بیوی ہے اچھی فرما بردار بیوی بہترین متاع ہے دنیا دا اس تو بڑا قیمتی خزانہ ہی کوئی نہیں دنیا اندر اس تو بڑی قیمتی دولت ہی کوئی نہیں دنیا دے اندر لہذا میرے مسلمان بھائیو ایویں اپنے امام نہ تباہ کرو اپنی آخرت نہ تباہ کرو گناہاں دے اندر لگ کے وقت دے نال نکاح کریا کرو میرے معاشرے اندر بڑا ظلم پیا ہوندا ہے اللہ اکبر کیتے جناب کچھ لوگ جناب مغربی تہذیب تو جڑے جناب تعلیم یافتہ نے وہ کہندے نے جی پڑھانا ہے اسی بچیاں نو پڑھاندیاں کالجاں یونیورسٹیاں دے اندر بچیاں 40 سال دیاں ہو گئیاں بچے 35 40 سال دے ہو گئے ہجے تک نکاح نہیں کیتے آخر جی ساڈا خیال ہے ذرا پیراں تے کھڑے ہو جان پھر اسی نکاح کریں گے نہ اللہ دیو بندیو اپنیاں بیٹیاں نو وقت دے نال بیایا کرو اپنے بیٹیاں نو وقت نال بیایا کرو اور یاد رکھو جنی دیر تک جدوں بچہ بالغ ہو جائے بیٹی بالغ ہو جائے تے پھر والدین جان بوجھ کے نکاح نہ کرن اپنے بچیاں دا تے جتنے او گناہ کرن گے ماں باپ دے کھاتے چ پین گے ماں باپ دے جناب نقصان ہوئے گا لہذا اپنے بچیاں بیٹیاں دے نکاح وقت دے نال کریا کرو ساڈا مسئلہ ہو رہے اللہ اکبر اسی نکاح واسطے بس اے چیزاں ویکھدے رہ جانے آ بندے کول جنوں بیٹی دا رشتہ دینا ہے اودے کول کوٹھی چنگی ہونی چاہیے گڈی چنگی ہونی چاہیے نوکری چنگی ہونی چاہیے سرکاری جاب لگیا ہوئے پھر اسی بیٹی دا رشتہ کرنا ہے انج دا نہیں ملیا بچی 40 سالاں دی ہو گئی رشتہ ہی نہیں پیا ملدا اسی طرح بیٹے والیاں دا بھی خیال ہے اسی اوتھے جا کے نکاح کرنا ہے اوتھے جا کے اپنی بیٹی دا نکاح کرنا ہے اپنے بیٹے دا نکاح کرنا ہے جڑے جہیز دے اندر سانو گڈی دیون جڑے جہیز دے اندر سانو جناب کوٹھی نہ لوا دیون جڑے جہیز دے اندر جناب کوئی سانو زمین دے چھڈن بڑا ظلم عجیب پہ ہوندا ہے جہیز دی وجہ کر کے پتہ نہیں کنیاں غریباں دیاں بچیاں دے بال چٹے ہو گئے نے معاشرے اندر نہ میرے مسلمان بھائیو ظلم نہ کرو نکاح نو عام کرو نکاح نو ایک گل یاد رکھیا جے اگر نکاح نو تسی عام نہ کیتا انہاں چیزاں جہالتاں چ پے رہے پھر زنا
زنا عام ہو جائے گا تے نکاح ختم ہو جائے گا تے زنا جڑا جہنم وال لے کے جائے گا تے نکاح بندے نو جنت وال لے کے جائے گا نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا خوش قسمتی دی علامت تین چیزاں ہوندیاں نے جڑے بندے نو اللہ تعالی نے تین چیزاں عطا کیتیاں نے او بندہ انتہائی خوش نصیب انسان ہے اللہ اکبر پہلی چیز جنوں اللہ تعالی نے ایک بیوی عطا کیتی ہے فرما بردار بیوی عطا کیتی ہے اللہ اکبر پھر اچھی رہائش اللہ نے عطا کیتی ہے پھر اللہ تعالی نے چنگی سواری عطا کیتی ہے بعد روایات کے اندر چوتھی چیز اچھا پڑوسی عطا کیتا ہے جنوں اللہ تعالی نے چیزاں دتیاں نے اللہ تعالی نے اس بندے نو دنیا تے خوش نصیب بندہ بنایا ہے نیک عورت ہوے فرما بردار عورت ہوے بندے دی زندگی چاہ جائے بندے دی دنیا ہی جنت بنا کے رکھ دیندی ہے اللہ اکبر ایویں جناب انہاں چیزاں تو دور نہ جاؤ اپنے بچے بچیاں نو نکاح والے پاسے لے کے آؤ اللہ اکبر مغربی تہذیباں دے پیچھے نہیں جانا اپنی آخرت برباد نہیں کرنی اپنی اولاد دی آخرت برباد نہیں کرنی میرے نبی دیاں چار بیٹیاں سن چار بیٹیاں کہ اللہ دے رسول صلی اللہ علیہ وآلہ وسلم نے اپنی انہاں بیٹیاں چاراں دے وقت نکاح کیتے اللہ اکبر اج ساڈے تے کسی دے گھر وچ بیٹی پیدا ہو جائے تے ہن جی 12:30 بج جاندے نے کسی دے گھر وچ بیٹی پیدا ہو جائے تے بندے جناب جڑے نے اپنے آپ شرمندگی محسوس کرن لگ پیندے نے میں بڑے بڑے لوگ ویکھے نے دنیا چ بیٹی جم پئی بیٹی پیدا ہو گئی اچھا ایتھے ایک اور مسئلہ بھی ذہن وچ رکھ لو اللہ نے قرآن پاک وچ کہا وَإِذَا بُشِّرَ أَحَدُهُمْ بِالْأُنثَىٰ جدوں بیٹیاں دی خوشخبری سنائی جاندی بیٹی نوں اللہ نے خوشخبری نال تعبیر کیتا ہے بیٹی جمے تے خوشخبری ساڈا اسی عام لوگ او جڑے ظلم کردے نے او تے ایک سائیڈ تے رہ گئے ساڈا وتیرا کی ہے ساڈا بھی وتیرا ہے بیٹا جمے تے بڑیاں خوشیاں تے دیگاں تے چول تے جناب مبارکاں تے بیٹی جم جائے تے دستے بھی نہیں کسے حالات دونوں نال عدل ہونا چاہیے خوشی اگر بیٹے دی ہوئی ہے تے بیٹی بھی تے ہونی چاہیے خوشی ایدی بھی تے مبارکباد ہونی چاہیے اللہ اکبر حضرات محترم نبی پاک علیہ السلام میرے پاک پیغمبر علیہ السلام نو اللہ تعالی نے چار بیٹیاں عطا کیتیاں تے میرے نبی نے چاراں بیٹیاں دے جمن تے دل تنگ نہیں کیتا ایک گل ذہن اندر رکھ لے اورے والے دے باسیا اگر بیٹی کوئی بری چیز ہوندی منحوس چیز ہوندی اللہ تعالی تے میرے نبی دے بدن تے مکھی دے بین نو گوارا نہیں کردا تے اللہ میرے نبی دے گھر اندر پھر چار بیٹیاں کیوں دیندا اللہ نے میرے نبی نو چار بیٹیاں دے کے دنیا والے نو پیغام دیتا ہے اللہ اکبر بیٹیاں زحمت نہیں بیٹیاں اللہ کی رحمت ہویا کر دیاں نے حضرت جناب امام ابو یوسف رحمت اللہ علیہ فرماندے نے اللہ تعالی نے مینوں 7 بیٹیاں عطا کیتیاں 7 بیٹیاں تے جدوں بیٹی پیدا ہوندی نا میں اپنے استاد محترم اللہ اکبر امام احمد بن حنبل رحمت اللہ علیہ نے میرے واسطے جاندا تے امام صاحب نو دسدا اللہ نے مینوں بیٹی عطا کیتی ہے تے امام صاحب کہندے یار مبارک ہوئے بیٹیاں تے اللہ نے اپنے نبیاں نو عطا کیتیاں سن اپنے محبوباں نو عطا کیتیاں سن پیاریاں نو عطا کیتیاں بیٹی اللہ دی رحمت تے بیٹیاں اللہ دی رحمت نے تے رحمت ہونا تے ہوندی ہے جڑے اللہ نو پیارے لگدے ہون جڑے اللہ نو محبوب لگدے ہون بیٹیاں تے جمن تے دل تنگ نہ کرے ایتھے بڑا عجیب ہے میں حیران ہاں مرد تے مرد رہ گئے بیبییاں دے میں آج ویکھے نے بیٹی پیدا ہو گئی جی تے ساس سر تے پٹی بن کے آ جائے بڑی تو منحوس عورت ہے کی ہویا جی اکھے تو تھی جمی ہے کیوں جی کیوں منحوس ہے اتیاں جمی جاندی ہے جی 3 بیٹیاں ہو گیاں میرے پتر دے گھر چیڈی منحوس تے نہ سن ٹکری ہے تیاں ہی جمی جاندی ہے اچھا ماں جی اے بیٹی جم کے منحوس ہو گئی ہے اکھے ہاں جی منحوس ہو گئی ہے تے جن نے تانوں جمیا سی اونے کیڑا باجو وریام جمیا سی اونے بیٹی نہیں جمی جی اگر اے منحوس ہے تو تانوں جمن والی پہلے 60 سال منحوس ہو چکی ہے اگر عورت یہ گل کرے گی تو پھر عورت کی عزت کون کرے گا گھر دے اندر بیٹی پیدا سندھ دے علاقے جے کہ ظالم نو اللہ نے بیٹی عطا کی تھی انہیں اپنی بیوی نو چھریاں مار کے قتل کر بیٹی پیدا کیوں ہوئی میاں علی دا واقعہ بھی تواڈے سامنے 7 دن دی بچی نو ظالم نے 5 گولیاں مار کے قتل کیتا 7 دن دی بیٹی چھوٹی جی بچی معصوم نو چوک کے زمین تے ماریا ماں دی چھاتی نہ لگی دودھ پیندی بچی چوک کے زمین تے سٹ کے 5 گولیاں دی چھاتی اتنا ظلم
اللہ دا قرآن کہندا وَإِذَا بُشِّرَ أَحَدُهُم بِالْأُنثَىٰ ظَلَّ وَجْهُهُ مُسْوَدًّا وَهُوَ كَظِيمٌ اللہ تعالیٰ فرماندے نے دنیا کائنات دے لوگوں مشرکین مکہ دی اس علامت ہے مشرکین مکہ دے گھر اندر بیٹی پیدا ہو جاندی انہاں دے چہرے دے رنگ بدل جاندے وہ اپنے آپ نوں منحوس سمجھن لگ پیندے اپنے آپ نوں شرمندگی اپنے آپ میں محسوس کردے تے ایسے ظالم بندے سن ایسے ظالم بندے پھر برادری چ جاندے نا تے برادری والے گلاں سناندے تے اپنی بیٹیاں نوں زندہ ہی دفن کر دیا کردے مار دیا کردے اللہ اکبر یار مشرکین مکہ سن کم از کم اپنی تیاں نوں زندہ مٹی چ تے دب دیندے سن اج پنج گولیاں اتاریاں جا رہی نے بچیاں دیاں چھاتیاں دے اندر او مشرکین مکہ سن کراچی اندر ایک ظالم نے 24 دن دی بچی دا گلا کٹ دیتا ہے مینوں بیٹی نہیں چاہیے اتنا ظلم پہ ہوندا ہے او کم از کم تیاں نوں مٹی چ دب دیندے سن اج میری ملت دیاں بیٹیاں تانوں کوڑے والے ڈھیراں تے لبدیاں نے کتے گٹراں وچوں برآمد ہوندیاں نے ظلم دی انتہا ہو گئی ہے نہ میرے مسلمان بھائی انہاں بیٹیاں نال ظلم نہ کریا کر زیادتی نہ کریا کر ایک گل یاد رکھیا جے نبی پاک علیہ السلام نے فرمایا پتہ نہیں لوگ بیٹیاں نوں کیوں برا جان دے نے حالانکہ بیٹیاں تے بڑیاں پیار کرن والیاں ہوندیاں نے بیٹیاں تے بڑیاں محبتاں کرن والیاں ہوندیاں نے اور بڑیاں قیمتی چیزاں ہوندیاں نے اور اللہ دے قرآن دا مطالعہ کر کے دیکھو اللہ فرماندے المال والبنون اللہ اکبر مال دنیا دا اور بیٹے جڑے نے اے دنیا دا متاع ہے دنیا دا متاع تے بیٹی دی واری آئی اللہ فرماندے والباقیات الصالحات فرمایا انسان واسطے باقی رہن والیاں نیکیاں صالحات بیٹیاں نیک بیٹیاں انسان واسطے بقا انسان دی بقا واسطے حضرات محترم نبی پاک علیہ السلام نے گھر دے اندر ایک عورت میرے نبی دے گھر آئی دروازہ کھٹکھٹایا ماں جی امی عائشہ رضی اللہ تعالی عنہا نے آ کے دروازہ کھولیا نا تے ویکھیا ایک عورت ہے بڑی جی عورت ہے تے جناب حالوں بیاد ہے اودی چھاتی نال دو بچیاں چھوٹیاں لگی ہوئیاں نے تے عورت رون والی تے کہن لگی ماں جی مینوں اللہ واسطے کچھ کھان نوں چیز دے جو مینوں ہی بڑی بھوک لگی ہے میریاں بیٹیاں نوں بھی بڑی بھوک لگی ہوئی ہے اے بھی بھوکیاں تے میں بھی بھوکی مدینے اندر قید پہ آیا ہے تے ماں جی امی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا گھر گئیاں نے گھر تلاش کر رہی نے مینوں کوئی چیز ملے نا تے مینوں دے چھڈا اللہ اکبر ایسیاں صدقے دا جذبہ رکھن والیاں ماں جی نے گھروں جا کے تلاش کیتا 3 کھجوراں ملیاں امی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا نو تے لیا کے اس بی بی نوں دے دتیاں تے اس ماں نے کھجور اپنی ایک بیٹی دے منہ وچ پا دتی دوسری بیٹی دے منہ وچ پا دتی تے تیسری کھجور ماں کھان لگی ہے جوانو او میری ماں بہنوں جان دیو ماں دیاں محبتاں وی اولاد نال بڑیاں وکھریاں ہوندیاں نے جدوں کھجور منہ وچ پان لگی نا تے بچیاں چاٹیاں مرن لگ پیاں امی مینوں دے مینوں بڑی بھوک لگی ہوئی ہے دوسری کہندی امی مینوں دے مینوں بڑی بھوک لگی ہوئی ہے تے جاننا نا ماں باپ تے اپنے منہ دے لقمے وی اولاد دے منہ وچ پا دیندے نے اونے اس کھجور نوں 2 حصیاں چ ونڈیا ایک حصہ اپنی ایک بیٹی دے منہ اندر دوسری بیٹی دے منہ اندر دیتا ہے اللہ اکبر چل بچیو تسی کھا لو میں بھوکیاں گزارا کر لینیاں تے نبی پاک علیہ السلام دی زوجہ محترمہ میری تیری امی جان مندر ویکھیا تے رون لگ پیاں اللہ دے نبی جدوں گھر آئے نا تے ماں جی نے سارا مندر سنایا تے میرے نبی نے پتہ ہے کی فرمایا سی فرمایا عائشہ جس بندے نوں جس عورت نوں اللہ تعالی نے بیٹیاں دے کے آزمایا تے انہیں دل تنگ نہیں کیتا اپنی بیٹیاں نال انصاف کیتا فرمایا کل قیامت دا دن ہوئے گا اللہ تعالی اس عورت تے اس مرد سے اپنی رحمت کرن گے اللہ اکبر اللہ دے تے راضی ہو جان گے اللہ اس عورت تے جہنم دی اگ حرام کر دین گے تے جنت واجب کر دین گے بیٹیاں نال پیار کریا کرو تیاں نال پیار کریا کرو اور بیٹیاں جوان ہو جانا تے پھر بیٹیاں دے وقت نال نکاح کر دیا کرو انہاں تیاں دا حق مار دیو انہاں تیاں نال نفرتاں کر دیو اللہ دی قسم ہے میں ویکھیا ہے بیٹیاں پردیس وچ وسدیاں ہون ہر ویلے ماں باپ دے سکھاں نوں ہی روندیاں رہندیاں نے ہر ویلے ماں باپ دے دکھاں نوں ہی روندیاں رہندیاں نے یا اللہ میرے ماپے سکھی بسن میں ویکھیا ہے بیٹی نے ماں باپ دے گھر ملن واسطے جانا ہوے نا تے
جناب اندے کول کپڑے چنگے نہ ہون او گوانڈیاں دی بی بی دے کپڑے مانگ کے پا لیندی ہے میری بہناں انج کیوں کیتا ہی میں امی نوں ملن جانا ہے میں ابو نوں ملن جانا ہے میری ماں نوں پتہ لگیا کہ میرے کول نویں کپڑے نہیں تے میری ماں دا دل ٹوٹ جائے گا میرے باپ نے دیکھیا میری بیٹی کول کپڑے چنگے کوئی نہیں تے میرا باپ مزدور ہے کمزور بندہ ہے میرے باپ نوں بڑی تکلیف ہوئے گی میں مانگ کے کپڑے پا لینے اللہ اکبر بیٹیاں بڑی وفا والیاں چیزاں جے جان دے ہو اے پچھلے دنوں دے اندر شیخ پورا دے علاقے اندر ایک باپ فوت ہو گیا ساری زندگی انہیں اپنے پتراں تے ایمان کیتا تے تھی نوں جناب چنگا نہ جانیا جدوں مر گیا نا تے جنازہ لے کر کے آ گئے اللہ دی قسم ایک بندہ آ گیا انہیں دے پتراں نوں کہا لوگوں رک جاؤ میں تواڈے باپ دا جنازہ نہیں جے پڑھن دینا کی ہویا جناب باجی صاحب تانوں اکھے میں تواڈے باپ کولوں قرضہ لینا ہے تواڈے باپ کولوں پیسے بڑے لینے نے انہاں کہا سانوں تے انہیں کدی دسیا ہی کوئی نہیں آندا جی دسیا کہ نہیں دسیا میں پیسے لینے نے میرے کول ثبوت موجود نے اچھا چل جنازہ پڑھا لین دے پھر اسی تینوں پیسے دے چھڈاں گے اللہ اکبر کہندا نہیں جنازہ پڑھیا گیا تے کنے مینوں پیسے دینے میں اونی دیر تک جنازہ نہیں ہون دینا اتنی دیر تک تسی جناب میرے پیسے نہیں دینے وہ کہنے لگے اچھا تینوں پیسے ساڈے کول کوئی نہیں پھر پیسے لے لا بابا مریا پئی تو اٹھا لا لے لا پیسے مکر گئے انہاں کیا سی دینے ہی کوئی نہیں رولا پہ گیا جناب لوگ گلاں پہ کردے نے یار کیسا بندہ ہے ادا جنازہ ہی روک دیتا گیا ہے لوگ گلاں کری جا رہے تے کسے جا کے اس باپے دی بیٹی نوں جا کے اطلاع دے چھوٹی بیٹا تیرے باپ دا جنازہ نہیں ہون دیتا جا رہا کی ہویا ہے کون روکدا پیا ہے فلاں چودھری آیا آندا تیرے باپ کول میں نہ قرضہ لینا ہے تے تیرے میرے بھرا کتھے گئے اکھے او مکر گئے او بھج نہ سکے اسی دینے ہی کوئی نہیں کڈ لے باپ نوں ساڈے نوں جناب کفر وچوں لے لے دے کول پیسے جننے لینے نے دے کول لے لے تے بیٹی نے گل سنی نہ باپ دے بارے بیٹی اپنے مقام دیاں چابیاں بھی لے لیا اپنا زیور بھی سارا لے لیا تے آ گیا اندر کنے میرے باپ کول پیسے لینے نے پتر میں لینے نے آندی بابا تینوں اللہ دا نام میرے گھر دیاں چابیاں بھی لے جا میرا زیور بھی لے جا تے ہجے بچ جان تے میں دین نوں تیار ہاں تینوں کچھ پر اللہ دا نام میرے باپ دی میت دی توہین نہ کر اللہ دا نام میرے باپ دا جنازہ نہ رو لوگ کی کہن گے میرے ابو دے بارے میرے باپ نے بڑے نانا نخریاں نال سنبھالیا او ویر لوگ کہندے نے بیٹی تو اپنا گھر دتی جانی ہے پر آپ تیرے سارے نس گئے نے جائیداداں انہاں دے نام تینوں تے لبھیا ہی کچھ نہیں سی تے بیٹی بیٹی ہوندی ہے بیٹی کہندی ہے او اپنی جگہ پتر ٹھیک ہے میرے باپ انہاں نوں سارا کچھ دیتا پر میں بیٹی جو ہی میں باپ دا دکھ نہیں دیکھ سکتی میں باپ دی توہین نہیں برداشت کر سکتی اللہ والے آئینا بیٹیاں نال پیار کریا کر محبت کریا کر اللہ اکبر اوے تیاں گھر ماپیاں دے رحمتاں نے ہوندیاں تیاں گھر ماپیاں دے رونقاں نے ہوندیاں ماپیاں نوں دکھ آوے بک بک روندیاں چھم چھم روندیاں تیاں گھر ماپیاں دے رحمتاں نے ہوندیاں ماپیاں نوں دکھ آوے بک بک روندیاں چھم چھم روندیاں میرے مسلمان بھائیو اپنیاں بیٹیاں نال پیار کرو گل دور نہ چلی جائے نکاح نوں عام کرنا ہے بیٹی جوان ہو جائے جویں بیٹے دی واری چاہ لڑانا ہے جویں بیٹے دی واری بڑیاں جناب چیزاں ویکھنا پالنا ہے انج بیٹی دی واری بھی ویکھ لیاں نے میرے نبی نوں جدوں جناب علی المرتضی رضی اللہ تعالی دا رشتہ آیا تے میرے نبی نے پتہ کی کیتا اپنی بیٹی دے کول چلے گئے فرمایا بیٹی فاطمہ علی دا رشتہ آیا تیرے واسطے پتر تیرا کی خیال ہے اللہ اکبر تی شرما خیامہ والی جناب شرما کے اندر چلیاں گئیاں تے میرے نبی سمجھیا میری بیٹی اللہ اکبر شرمان دی وجہ ایتھے میرے نبی ایک بڑا بڑا پیغام دیتا ہے بیٹی دا حق وعدے کیتا ہے جدوں نکاح کرنا تے تی دی اجازت بھی لینی نکاح کرنا ہے تے بیٹی دی رضامندی دا بھی خیال رکھنا اسی اس معاملے وچ بڑا ظلم کرنے پوچھنا ہی نہیں بیٹی نوں بعض دفعہ ایسا بھی ہوتا جو کہندی ہے میں نہیں کرنا ہے تھے اسی کہنے لے بلیک میل کریں گے میری پھر لاش تو لنگڑا پینا تینوں میں نہیں اس تو علاوہ کتے کرنا او بچاری چپ کر جاندی ہے بے ابا جی دی لاش تو لنگڑا پینا ساری زندگی دکھت گزار لیندی جا اے ظلم ہے بیٹیاں نال نہ کریا کرو
اور بیٹی انکار کر دے جے دھکے نال تسی اودا نکاح کرو گے، وہ نکاح نہیں ہونا، وہ نکاح نہیں ہونا۔ بیٹیاں دی اجازت ضروری ہے، لڑکی لڑکے دی اجازت ضروری ہے، ولی دا ہونا ضروری ہے، اے چیزاں شرط نے نکاح دیاں۔ اللہ اکبر، میرے نبی نے بیٹی رو جا کے نال میرے نبی نے اپنی بیٹی نو تعلیم بھی دیتی، تربیت بھی دیتی، فرمایا بیٹی فاطمہ یاد رکھ، میں علی دا حسن نہیں ویکھیا، میں علی رضی اللہ تعالیٰ دا مکان نہیں ویکھیا، میں ان دی چودر نہیں ویکھی، میں ان دی شجاعت نہیں ویکھی، میں ویکھیا ہے میں اپنے خاندان وچوں اس بندے دا تیرے واسطے انتخاب کیتا ہے جڑا بندہ میرے خاندان وچوں سب تو زیادہ تقوی والا ہے، پرہیزگار نوجوان ہے، نمازی ہے، تہجد گزار نوجوان ہے۔ تے نال فرمایا میری بیٹی فاطمہ، اسی تے مطالبے پہلے بڑے بڑے کرنے ہاں، حضور اپنی بیٹی نو فرما رہے نے بیٹی فاطمہ علی کو بہتے مطالبے نہ کریں، علی کو نہیں جائیداداں کوئی نہیں، علی کو نہ مال کوئی نہیں، بہتے مطالبے نہیں کرنے، اللہ دی رضا تے راضی رہ کے شکر اللہ دا ادا کرنا ہے، سونی زندگی گزارنی ہے میرے علی پاک نال۔ تے پھر میں قربان جاواں، تھی نے بھی باپ دیاں گلاں دی ایڈی لج رکھی ہے، حضرات محترم روزے نال ہوندے سن، شام نو کھانا پکدا تے یتیم آ جاندے لین واسطے، مسکین آ جاندے لین واسطے، اسیر آ جاندے لین واسطے، تے میرے نبی دی بیٹی آپ بھکھیاں رہ لیندی سی، مسکیناں نو روٹیاں ونڈ دیندی سی۔ بیٹیاں بھی ہون تے انج دی۔ نبی پاک علیہ السلام نے ایک صحابی حضرت جلیبیب رضی اللہ تعالی، جلیبیب آقا علیہ السلام نے فرمایا جلیبیب نکاح کر لیا ہے۔ اللہ دے نبی میں ماڑا بندہ، کاڑا جا میرا رنگے، کاروبار ہے کوئی نہیں، میرے نال کنے نکاح کرے، مینوں کنے بیٹی دا رشتہ دینا؟ اللہ دے نبی مینوں نہیں کسے، جویں ساڈے حالات ہیں نا، اسی بھرا سکا ہے، بس اندے کول کوٹھی کوئی نہیں، اندے کول گڈی کوئی نہیں، جائیداد کوئی نہیں، سکے بھرا نوں رشتہ نہیں دیندے اسی۔ کیوں لے اسی تاں محلہ والے نہیں، پھر ساری زندگی جتیاں چکدا پھردا محلے والے، پرا نو رشتہ نہیں دیتا، اپنی بہن غریب دے گھر اپنی بچی دا بیٹے دا رشتہ نہیں کیتا، لے اسی تے بڑیاں بڑیاں ڈگریاں نے لے کے پھر ساری زندگی ذلیل ہوندا ہے۔ او بھائی اپنے اپنے ہی ہوندے نے، دینداری نو ویکھیا کر، دینداری کتھے، دولتاں ویکھنا، سارے جدوں نکاح کرنا بچی دا بیٹے دا رشتہ کرنا، اے بڑا پوچھن گے کوٹھی کدے کول کیڑی ہے، ایدے کول جناب گڈی کیڑی ہے، نوکری کیڑی لگیا ہویا ہے، تنخواہ کتنی ہے، کدی یہ بھی پوچھیا بھی نماز بھی پڑھدا ہے کہ نہیں پڑھدا، روزہ بھی رکھدا ہے کہ نہیں رکھدا، دین دا بھی اینوں پتہ ہے کہ نہیں پتہ، یہ گل کدی پوچھی نہیں۔ نبی پاک اپنی بیٹی دس رہے فاطمہ میں علی دیاں کوٹھیاں جائیداداں نہیں ویکھیاں، میں ویکھیا بھی علی بندہ تقوی والا، بندہ پرہیزگار ہے، نوجوان میں تاں تیرے واسطے سلیکٹ کر تے بیٹی بھی کرما علی۔ نبی پاک علیہ السلام فرمایا جلیبیب نکاح، اللہ دے نبی مینوں کسے نہیں رشتہ دے، آپ نے فرمایا اچھا فلاں جڑا انصاری صحابی او دے گھر جا، انہاں دی بیٹی جوان ہے، انہاں نے جا کے انہاں مینوں کیا سی رشتے دے متعلق بھی بیٹی دا رشتہ کرنا ہے، انہاں کو اللہ دے نبی کہلایا تے میرا اپنی بیٹی دا نکاح میرے نال کر دے۔ حضرت جلیبیب رضی اللہ عنہ چلے گئے، آخری بات یہ سنا جناب توجہ نال سنیا جے، حضرت جلیبیب رضی اللہ عنہ چلے گئے نا جناب، انہاں دے دروازے تے جا کے دروازہ کھٹکھٹایا، اندروں اس بیٹی دا باپ آیا، ہاں بھی جوانہ کدھر آیا ہے، ویکھیا جناب حضرات محترم کپڑے بھی میلے جائے، بندہ غریب جا کالے رنگ والا، ایڈا جناب امیر نہیں، دولتاں کوئی نہیں، کہ حضرت جلیبیب رضی اللہ عنہ فرماندے رہے اللہ دے بندیا نبی پاک نے مینوں گلایا ہے، اللہ دے نبی کہندے نے تہاڈی ایک بیٹی جوان ہے، او دا میرے نال نکاح کر چھڈو نکاح۔ انہاں نے ویکھیا پھر جناب سر دے والاں تو لے کے پیراں تک ویکھیا جناب جلیبیب رضی اللہ عنہ تے اندر چلے گئے اپنی بیوی دے کول، کہن لگے کرما والیے پورے آتے نو ایک گل سناواں، او آ گئی جی کی گل ہے، اے جوان ویکھ دروازے دے سوراخ وچوں ویکھیا، اچھا کی گل ہے، کہن لگے اے آیا ہی نبی پاک نے نو گلایا ہے، اے کہہ رہا ہے نوجوان، اے کہندا ہے کہ جناب نبی پاک نے گلایا اپنی بیٹی دا نکاح میرے نال کر چھڈو، تو ویکھ کے تعجب وچ آ گئی، کہن لگی اے کیڑی گل ہوئی، تسی کیا سی نبی پاک نو،
آخا ہاں میں اللہ دے رسول نو کیا سی بیٹی جوان نے نکاح کرنا ہے فرمایا پھر تسی نبی پاک نو جا کے کہو نا ساڈی بیٹی پڑھی لکھی ہے ساڈی بیٹی خوبصورت ہے اسی بیٹی نو بڑے نادا نخریاں نال پالیا قد کاٹ والی ساڈی نوجوان بچی ہے تے اے نوجوان تے کالے جے رنگ والا ہے اس نوجوان کول تے ہے ہی کچھ نہیں اسی اپنی بیٹی دے لڑ کیویں لا چھڑیے اللہ اکبر تے جدوں اے گلاں ہو رہیاں دا اچھا جوان تو جا نبی پاک کول تے میں آ کے کر لینا اللہ دے رسول نال گل ہونے جناب بندہ بیوی دیاں گلاں سن کے نکلن لگا ہے تے جڑی بیٹی دا نکاح کرنا ہے نا اونے گلاں ساریاں سن لیاں اونے کہا امی جی کی گل ہے کا دروڑا ہے پتر باہر ایک نوجوان آیا کالے جے رنگ والا جلیبیب نبی پاک دا صحابی ہے بھی ماڑا جا کہ اللہ دے نبی انہوں گھلایا ہے کہ جناب او دے نال تیرا نکاح کر دیتا جائے امی جی پھر تسی کی سوچے ہیں پتر کی سوچنا ہے اسی انکار کرن لگے ہیں اللہ دے نبی نو معذرت کرن لگے ہیں تو تے بڑے نادیاں نخریاں نال پڑھی ایڈی سونی تے پڑھی لکھی ساڈی بیٹی ہے اللہ اکبر تے بیٹی دی جناب اطاعت فرما برداری تو صدقے جائیے جوان عورت ہے جوان لڑکی ہے بھی کواری ہے خوبصورت بھی ہے پڑھی لکھی بھی ہے جناب مدینے دے انصار صحابی دی بیٹی ہے امیر بھی ہے کہن لگی امی جی کی پیاں کر دیاں جے میں نہیں ویکھیا باہر کون ہے کنج دا لگدا ہے کی جائیداداں تے کی ہوندے کول جناب تعلیم ہے مینوں کسے گل دا پتہ نہیں اللہ دے نبی گھلایا ہے تسی واپس موڑ چھڈو گے اے کیڑی گل ہوئی نبی پاک دی اطاعت نہیں کرو گے اللہ دے بیٹی اسی کیویں کریے بیٹی تینوں سمجھ نہیں آ رہی تو ایڈی سونی سنکھی ساڈی بیٹی لاڈلی بیٹی تو بندہ کالا تے تے اندے کول شے بھی کوئی نہیں فرمایا ماں تو آن والے نو کیوں ویکھنی ہے تو گلان والے نو کیوں نہیں ویکھدی جنے گلایا ہے آن والا پاویں کالے رنگ دا ہوئے گا گلان والا تے 14ویں رات دے چاند نال وی بہت سونا جنہیں گھلایا ہے او دے ول ویخ میری امی او دے ول ویخنا اللہ اکبر تے جناب کیا کی کرنا بیٹی بس اللہ دے ماں ویخ میری قسمت میرے پینا پرانا دے رشتے تجھی کیتے تے میرا اللہ دے نبی کیتا ہے اس نالوں بڑی خوش قسمتی میرے واسطے کی ہے میرا نکاح کر دو جویں دا ہے مینوں قبول ہے اللہ دے نبی میرے واسطے پسند ہائے اطاعت بھی ہوے تے انج دی تے جدوں نکاح ہو گیا نا تے حضرت جلیبیب رضی اللہ عنہ نے جا کے دسیا نبی پاک یہ اللہ دے نبی ہے جڑی میری بیوی ہے انہیں انج تواڈی اطاعت کیتی ہے انج رشتہ ہویا جے تے اللہ دے نبی بڑے خوش ہیں میرے نبی نے پھر دعا دیتی انہوں دعا دیتی اللہ اس بیٹی نے اس بچی نے میری اطاعت کیتی اللہ انہوں کدی کسی شہدی چھوڑنا صحابہ بیان کر دے مدینے چ قید پہ جاندہ سی لوکاں دے کرن چ آٹا لبدا ہی نہیں سی جو لوکاں چ ونڈدی پھردی ہوندی لوگاں دے کرن چ آٹا اسی کوٹھی ہونی چاہیے گڈی ہونی چاہیے جائیداد ہونی پھر بچی بیانی اوے بڑے بڑے کروڑا پتیاں ول بیاہیاں سن بعد پتہ لگا بھی بندہ ہی فراڈی بعد پتہ لگا بھی وہ کرایہ والیاں کوٹھیاں وکھا گئے بعد پتہ لگا بھی دیوالیہ ہو گیا کمپنیاں دا تے آ کے روڑا تے ڈگے پے نے جائیداداں تے نصیباں دی ہوندیاں بھائی رودیاں نصیباں دی ہوندیاں اے ویکھ کچھ نہیں سی اس صحابی کو کچھ نہیں نبی پاک دی اطاعت کر کے دین ویکھ کے ایمان ویکھ کے نکاح کر لیا حضرت جلیبیب رضی اللہ عنہ جدوں شہید ہو گیا نا تے نبی پاک نے حضرت جلیبیب نو اپنے ہتھاں وچ چکیا ہے کہ آپ فرماندے نے اے جلیبیب میرے وچوں ہے تے میں اے دے وچوں ایڈا پیار سی صاحب آپ نے خود انہاں دفن کیتا تے صحابی کہندے نے مدینے چ روڑا پے گیا کادا ہر مدینے دا چودھری کہے بھی میں جلیبیب دی بیوہ نال نکاح کرنا او بھئی تانوں کی مسئلہ ہے کہندے انہوں نبی پاک دی دعا لگی ہوئی جیڑے گھر وچ گئی اللہ تعالی نے برکتاں تے رحمتاں نازل کر دینی ایڈی مبارک سی نبی پاک نے نکاح نو فروغ دیتا اور بیٹیاں نال پیار کیتا ہے بیٹیاں دے حقوق دی پاسداری کیتی ہے اللہ دے نبی نے سانو درس دیتا ہے نکاح نو عام کرنا ہے نکاح نو فروغ دینا ہے اگر نکاح نہیں کرو گے اور آپ نے فرمایا کسی ایسے نوجوان دا تواڈے گھر پیغام آندا کوئی بندہ پیغام کلاندا جی میں تواڈی بیٹی نال نکاح کرنا اگر او دا اخلاق اچھا ہے کردار اچھا ہے اور بندہ ایمان والا ہے پھر انہیں انکار نہ کرو فرمایا فتنہ پھیل جائے گا اگر ایسے بندے دا کردار اچھا نہیں بندہ ایمان تو خالی ہے پھر اور گل ہے اگر بندہ ایمان دار ہے بندے دا اخلاق اچھا ہے اور نکاح پیغام نکاح بھیج دے فرمایا پھر نکاح کر دیو وگرنہ فتنے پھیل جائیں
اللہ دے نبی دی اطاعت فرما برداری اچ بھائی دنیا آخرت دی کامیابی ہے اللہ کو دعا ہے اللہ تعالیٰ ساڑی اس بہنہ نو اپنے گھر دے اندر صحت سلامتی والی حیاتی اور اتفاق و اتحاد والی محبت و پیار والی زندگی گزارن دی توفیق دے نیک صالح اولاد نال نوازے اس خاندان نو اللہ رحمتاں برکتاں نال نوازے جڑے دو خاندان آپس وچ ملے نے اللہ انہاں نو شیطان دے شر تو خناس دی شرارتاں تو محفوظ فرما لے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین ایک بھائی دعا واسطے کیا ہے ہم شیرہ دے رشتے دے معاملے اندر پریشان نے دعا کرو اللہ تعالیٰ جنیاں بیٹیاں بیٹھیاں نے جوان اللہ ساریاں واسطے اچھے کرانے عطا کر اچھے رشتے اللہ عطا کر دے یقیناً او باپ جڑے بڑے پریشان ہوندے نے او پائی جنہاں دیاں بچیاں بہناں جوان ہون پائی جوان ہون دعا کرو اللہ تعالیٰ ساریاں واسطے آسانیاں پیدا کرے اے بھائی بعد دے وچ رانا صاحب نو ملو ضرور انشاءاللہ کوئی نہ کوئی حال نکالے اچھا میری والدہ کی طبیعت خراب ہے اللہ تعالیٰ کو دعا ہے جی اللہ رب العالمین آپ دی والدہ محترمہ نو صحت کاملہ عاجلہ عطا فرمائے جنہ دیاں بیویاں بیمار نے بیٹیاں جنہیں بیمار نے والدہ اللہ تعالیٰ سارے نو صحت عطا فرمائے ماں کی جدائی پر اشار ماں پہ روندے نہیں اولاداں نے روان دیاں ماں پہ روندے نہیں اولاداں نے روان دیاں دکھ ساری دنیا دے چولی وچ پاؤندیاں ماں پہ روندے نہیں اولاداں نے روان دیاں دکھ سکھ سے کے کیویں اولاداں نو سپالیا آج اسی بڑھے ہوئے کسے نہیں سنبھالیا کسے نہیں سنبھالیا اکھیاں می رو رو کے آپے سک جان دیاں دکھ ساری دنیا دے جھولی وچ پان دیاں جھولی وچ پان دیاں کی پردیس وچ جدوں دکھی ہوندی گھر وچ ماں بے کے کلی کلی روندی ہے کلی کلی روندی ہے دلاں دیاں تاراں کیویں آپے جوڑ جان دیاں دکھ ساری دنیا دے جھولی وچ پان دیاں جھولی وچ پان دیاں سارے واسطے دعا فرماؤ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید رب اجعلنی مقیم الصلاة ومن ذریتی ربنا وتقبل دعا ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب یا الہ العالمین جتنے مسلمان پریشان آلنے سارے دیاں پریشانیاں دور فرما یا اللہ جتنے مسلمان دنیا چھڑ کے چلے گئے اللہ سارے اہل ایمان دیاں قبرانو جنت دا بغیچہ بنا اللہ بے اولادانو نیک نرینہ صالح اولاد عطا فرما اللہ جنہاں اولاد دیتی ہے تابعدار اور فرما بردار بنا یا اللہ جنہاں بیٹیاں دیتی ہیں انہاں دیاں بیٹیاں دے مقدر بھی اچھے بنا یا اللہ انہاں دیاں بیٹیاں دے مقدر بھی اچھے یا اللہ جڑے میرے بھائی جڑے میرے بزرگ بیٹیاں بہناں دے رشتیاں دے معاملات اندر پریشان ہیں اللہ تو آسانیاں پیدا فرما اللہ نیک کرانے عطا فرما نیک رشتے عطا فرما اللہ سانو دوسرے دیاں بہوں بیٹیاں دی عزت کرن دی توفیق عطا کر یا اللہ ساڑیاں بہوں بیٹیاں دی عزت دی حفاظت فرما یا اللہ جتنے مسلمان بیمار نے اسپتال اندر کران اندر میری مجلس اندر عورتاں مرد بچے بوڑھے جنہاں نے منو آج دعا واسطے کہ اللہ سنیا سارے نو صحت کاملہ عاجلہ عطا فرما
اللہ سارے انو صحت کاملہ عاجلہ عطا فرما اللہ سونیا سڑے والدین دی مغفرت فرما دے رب ارحمہما کما ربیانی صغیرا ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار یا اللہ بالخصوص ساڈی اس بہنا واسطے اسی دعا کرنے جنہاں دے نکاح دے موقع تے اج دا پروگرام ہے اللہ تو اپنی رحمتاں برکتاں نازل فرما اللہ اتفاق و اتحاد پیدا فرما یا اللہ انہاں دے خامد نو نیک سیرت انہاں دونوں میاں بیوی نو نیک زندگی اچھی زندگی گزارن دی توفیق عطا فرما نیک صالح اولاد اللہ تعالی عطا فرما اللہ والدین دیاں پریشانیاں دکھاں تو محفوظ فرما لے اللہ اولاداں دے دکھاں تو محفوظ فرما لے ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ واصحابہ اجمعین برحمتک یا ارحم الراحمین.